بغیر محنت دے دن منگیا دے گا لعلہم یشکرون. شاید شکر گزار بندے بن جان. الغرض میں عرضاں اداریاں بات اگے تھوڑی جی چلائیے. اللہ اکبر. اسے واسطے تے حضرت ابراہیم علیہ السلام اللہ دے حکم دے مطابق اتے زیادہ دیر ٹھہرتے نہیں سن. حال احوال پوچھنے دے بعد کدی کبھی کبھار سال سمائی جاندے. ایک ویری گئے نے حضرت اسماعیل نو گھر نہ پایا. حضرت ابراہیم علیہ السلام حال حوال پوچھنے دے بعد انہاں پیراں تے مڑ کے واپس آ جاندے نے. تے جناب شام پیاں حضرت اسماعیل گھر آئے دروازے تے آدھے ہی ویک کے آخدے سن اے تے خوشبو میرے ابے دی جاپ دی. اے تے خوشبو میرے ابے دی جاپ دی. حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی. پوچھ دے گھر آ کے لگ دائے ہستی کوئی آئی. ماپیاں دی خوشبو اللہ بکری بڑائی پر آندی اسنو جے دے دل دی صفائی. حضرت جہما نسائی دی حدیث احمد مسند احمد اندر موجود ہے. حضرت جہما عرض کر دے اللہ دے نبی جی جوان آدمیاں مینو جہاد دا بڑا شوق ہے. مینو جہاد دی اجازت فرما دیو. جہاد لڑن واسطے میں جانا چاہنا. اللہ دے پیارے نبی فرمایا کیا تیری ماں موجود ہے؟ جی اللہ دے نبی جی میری ماں موجود ہے. فرمایا پہل فل سنگا فإن الجنة تحت رجليها. جی جی فرمایا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی ماں دی خدمت نو لازم پکڑ لے. قال فلزمھا فلزمھا بس او دے نال چمٹی جا. مطلب کی فلزمھا او دی خدمت اتنی کر او دے تو جدا نہ ہو تو. قال فلزمھا ماں دی خدمت نو لازم پکڑ لے. فإن الجنة ترج لیھا تیری ماں دے قدماں ہیٹھ اللہ نے جنت رکھ چھڈی. جیڑی مشکات سانو سبقاں چ پڑھاندے نے نا جامعہ چ پڑھے آ سی عربی چھاپا اجے بھی وہ چل رہا ہے. اودے تسی پڑھ کے ویکھو گے نا عربی مشکات وچ رجلی ہا لکھیا ہے. لام دے تھلے زیر اگے ہا ہے بس. یعنی ایک قدم جس کو کہتے ہیں ایک پاؤں کے نیچے. لیکن اصل دے وچ نسائی اندر جیڑی حدیث موجود ہے مسند احمد اندر اوتھے صحیح لکھی ہوئی ہے. ہاں جی رج لئی ہا دا مطلب گیا دونوں قدموں کے نیچے. تیری ماں کے دونوں پاؤں کے نیچے اللہ نے جنت رکھی. یہ دا مطلب ہے خدمت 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 ماں دے. جتھے جتھے تیری ماں دے قدم ٹک دے جان اتھے اتھے اپنے ہاتھ رکھدا چلا جا. یہ مانا بنتا ہے میرے پیارے بھائی. اللہ نے تیری ماں دے قدمائے دے جنت رکھ چڑی ہے. اللہ اکبر. کئی بندے انہیں حدیثاں سن دے نے قرآن دی آیات سن دے نے کہندے نے بس جی ٹھیک ہے ماں دی گل ہے پیو دی بات ہی کوئی نہیں ہے. نہیں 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 کیوں بھی میں کئی تقریر وچ گل کدی کہ باپ دی گل ہی کوئی نہیں. بلکہ میں تے اس بات دی تھوڑی جی وضاحت کر دے ہاں کہ تیری جنت تیری ماں دے قدمہ ہیٹ. تیری جنت بول تیری ماں دے قدمہ ہیٹ. تیری تے تیری ماں دی جنت تیرے باپ دے قدمہ ہیٹ. تیری تے تیری ماں دی جنت تیرے باپ دے قدمہ ہیٹ. پھر معاشرہ درست ہوئے گا. جی جی میرے پیارے ویر ایدر ویکھنا غور فرما دیا جانا. میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے محبوب پیغمبر اللہ دے پیارے نبی ماں دی عظمت دے بارے چ بہت کچھ فرمایا کردے سن. اے ویکھو ماں دا پیارے میرے نبی چھوٹی جی عمر اندر 5.5 سالاں دے ہوئے اپنی امی نال مکیوں مدینے جاندے نے. جان دیو فیصلہ بادیو ماں آمنہ اپنے متوفی شور عبداللہ دی یاد وفا واسطے یاد وفا واسطے مکیوں مدینے جاندیاں نے. مہینہ بھر قیام فرمایا واپسی مقام اب واسطے بیمار ہو جاندیاں نے. ایتھے مولانا لکھ دے نا کہ جھڑکی نہیں یتیم کسے نو. مولوی عبد الستار بڑوں لکھیا ہے جھڑکی نہیں یتیم کسے نو جے دی مر گئی مائی
ماں باج یتیم تائی آس امید نہ کائی ماں جنت والیاں چھاواں تے لاڈ لڈاواں سارے کوئی نہ کہے یتیم تائی اویا فرزند پیارے ماں والے ماں دے وال سو فریاد لیا رو کر مویاں ماں والے آپے ہی چپ کر جا ماں والے نہرو خوشی تھی وانگ بغیچے پل دے رب دی آس یتیم تائی یوں کا رخ جنگل دے گنجے کانے کوجے تائی گود اٹھاوے مائی ماں باجو اے صورت سہنی کسے نہ سینے لائی مامنا لمیاں چوڑیاں سد امیداں لا کے بیٹھی ہوئی سی چلو عبداللہ نے کچھ نہ ویکھیا میں اپنے بیٹے تے بلند اقبال ویکھاں گی ایدیاں جوانیاں ویکھاں گی ایدا ویاہ کراں گی اللہ میرے بیٹے نو اولاد عطا فرمائے گا میرے بیٹے دی اولاد میرے سہن اندر میرے بیڑے اندر لان وچ چلدی پھردی نظر آیا کرے گی ویکھ کے خوش ہو جایا کراں گی عبداللہ دی نشانی پھر رہنے ماں لمیاں چوڑیاں سا امیداں لا کے بیٹھی ہوئی مگر زندگی وفا کردی ہوئی نظر نہیں آندی جناب آملا کی کہندیاں نے مکہ دور تے دور مدینہ تے شان خبر نہ کوئی وچ پردیس مقدر والی بات برابر ہوئی آ گیا وقت جدائیاں والا تے درد و اندو جاری چپ کر صبر کھول مئی دے بیٹھے نبی غفاری ماملا ایویں بیٹے نو قریب کر دیا لالے کہندیاں کینے ایک معصوم دجا پردیسی تے رب نو معلوم حالا وچ پردیساں کیویں آیا وقت جدائیاں والا ویکھے پئی یتیم نبی نو دل دیاں ہون جدائیاں چم چم ہنجو باہر آئیاں تے باتاں درد سنائیاں اپنے یتیم بیٹے نو ایویں گلکھڑی پا لیندیاں نے تے بار بار کدی رخساراں نو چمریاں کدی گلابی گلابی ہونٹاں نو چمدیاں کدی آپ دے آپ دیاں موٹیاں موٹیاں سرمیلیاں خوبصورت اکھاں تے بوسے دیندیاں نے کدی آپ دی نادنیل ریشم جیسی ملیم گردن تے بوسے دے رہی ہیں کدی نرم و نادک ملیم ہتھیلیاں چمدیاں نالے کہندیاں کی عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی جاندیاں جاندیاں ہی ماں کی آگ دیئے عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی اکھیاں میریاں ہنجوروں بات مقدر والی ہوئی آخری نظر پاندیاں نے اپنے یتیم بیٹے دے کہندیاں کیلے لکھن آسان نصیب نہ ہویا تیرا بلند ستارا ایک نہ گیا صورت تیری تیرا باپ پیارا درد و ہنجو باہر آئیاں تے باتاں درد سنائیاں اسی یتیم محمد کولوں لگیو کرن جدائیاں ماں نے لمبی سانس لئی آخری حچ کو لالے آتے سوڑے دیا ستیاں ہویا ہو گیا اس بندے نو ماں دے پیار دا نہیں پتا چلتا جے دے کھوڑے نعمت ماں والی موجود ہے پچھو ان دکھیاریاں کو لو جنہ دیا ماں فوت ہو گیا نے آلغرض میرے نبی
دی عمر میرے نبی دی امی دی عمر چھو مجناب لمبی ہوندی تے نبیاں دے ماں وی دس دے کہ ماں نال پیار ماں دا پیار نبی لے بے دے باوجود وی دس چھڑیا اے میرے نبی اپنی ماں دی ہم عمر عورت نو ماں ترا عزت دین دے ماں ترا احترام فرما دے ایک ویری ماں حلیمہ سعدیہ تشریف لے آ رہی ہیں اللہ دے نبی دیا نظراں پیاں حضور جلدی نال اٹھے میری ماں کہہ کے چمٹ گئے اللہ میری ماں کہہ کے اللہ دے نبی چمٹ جاندے رہے ایک ویری اج دا وی معاملہ آیا میرے نبی صلی اللہ علیہ وسلم دی امی دودھ دی ماں رضائی ماں حضرت حلیمہ سعدیہ نظر آئیاں اللہ دے نبی ننگی زمین تے بیٹھے ہوئے ننگی زمین یعنی ننگی بیٹھا ہے دی کو کٹاؤ ذرا آواز ادھر لوڈ پتہ نہیں موٹر چلا دیتی لوڈ اتنا زیادہ ہے دیتے ہو گیا ذرا آواز پہلے علی نے نہیں جی جی میں عرض کر رہا کہ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایویں نظر پہ دی آئی حضور جلدی نال مورے نبوت کجل والی چادر کندیاں تو لے آئی میرے نبی نے اپنی ماں دے قدماں دے ہیٹھ وچھا چھڈی پیارے نبی عرض کر دے امی امی اے چادر سوا لکھ کم بیش انبیاء وچوں کسے دوسرے نبی نو بطور پگ دے نصیب نہ ہوئے اے دے تے میری ماں دے قدم آن گئے اللہ دے نبی دا پیار ماں نال ویکھو میرے نبی نے اپنی چادر تے آپ ننگی زمین تے بیٹھے رہے لانی زمین تے اپنی ماں نو اپنی چادر تے بٹھایا اجے بھی نہیں یقین آیا میرے نبی صلی اللہ علیہ وسلم ایک ویری صحابہ دے نال سفر تے مقام ابوا تے قبر نظر آئی اے قبر میرے نبی دی امی محترمہ دی قبر سی اللہ دے نبی جا کے قبر دے کول بہ گئے تنکے نال زمین نو مٹی نو کرید رہے نے نالے میرے نبی دی آنکھاں جو شم شم آنسو ڈلک رہے نے میرے نبی صلی اللہ علیہ وسلم اتنے زیادہ روئے اتنے زیادہ روئے حضرت بریدا راوی دا بیان ہے اللہ دے نبی نو اسی اس تو زیادہ کدی روندیا نہیں ویکھیا اتنا اے ماں دا پیار ہے لوگوں بات دور چل دی نظر آ رہی ہے آؤ بات آخر تے لے آئیے میرے بھی توجہ تے فرما لینا ماواں دا پیار ماواں دی خدمت کرنی ہے پیار دا حق پھر ہی مل مڑے گا نا کر خدمت رج رج ماواں دی لبنی نہیں بہار بندیا دنیا تے کر میرے تے اعتبار تینوں آکھاں لکھ لکھ وار بندیا دنیا تے ماں تیری نے دکھ اٹھا آسان دے کئی محل بنائے ماں تیری سامبے تیری کون غلاظت جی ماں نے کیتی خوب حفاظت ہوتی میرے ویر میں ماں تیری نے دکھ اٹھائے آسان دے کئی محل بنائے تو دتا ہے منو وسار بندیا دنیا تے سامبے تیری کون غلاظت ماں نے کیتی خوب حفاظت ہر وقت رہی تیار بندیا دنیا تے ماں تیری نے کول بٹھایا ماں تیری نے کول سوایا چک چک سینے اتے بایا کیڈا کیتا ہے ماں نے پیار او بندیا دنیا تے ہنی کیڈا کیتا ہے ماں نے پیار او بندیا دنیا تے جنت ماں دے پیراں ہیٹھاں مل دی نال نصیب تے لکھاں جنت ماں دے پیراں ہیٹھاں ملدی نال نصیب تے لکھاں ایہ کچھ کر لے سوچ بچار او بندیا دنیا تے ماواں ٹھنڈیاں چھاواں تے دیندیاں شام سویر دعاواں پت بچا لے ربا میرا مینوں دے تو مار او بندیا دنیا تے ماں دا سر تے رکھ برچھاواں ایہ لیندی تیریاں نے تبلاواں لکھ باوے سیاکار ہوئے بندے آ دنیا تے کر خدمت رج رج ماواں دی پہ لبنی نہیں ہو بہار
بندیاں دنیا تے کر میرے تے اعتبار تینو آکھاں لکھ لکھ وار بندیاں دنیا تے المقاصد السنیہ فی احادیث الہیہ عربی دی کتاب اندر ایک واقعہ درج فرمایا گیا ہے حضرت مالک بن دینار مدینہ منورہ دے اندر میرے نبی دے مصلے تے بیٹھ کے حدیث پڑھانے والے مسجد نبی دے امام تے مدرس نے حدیث دا درس دیندے نے ادھر حج کرن واسطے گئے حج تو بعد طواف زیارہ کرنے تے بعد جنوں طواف افاضہ بھی بول دے اے کرنے دے بعد کعبے دے قریب لیٹ گئے اونگ آ گئی خواب اندر آواز آئی مالک بن دینار اٹھ کر کے کھڑا ہو جا اعلان کر دے اللہ نے ساری دا حج قبول کر لیا ہے مگر ایک بندہ جے دا حج قبول نہیں ہویا مالک بن دینار اٹھ کے کھڑے ہو گئے جناب توبہ استغفار کر دے نے دو نفل پڑے پھر سو گئے پھر آواز ہوئی آندی تیسری مرتبہ جدو انجی ہویا نا مالک بن دینار اٹھ کے کھڑے ہو گئے تے رونے لگ گئے کہنے اللہ جے میں آتے میرا نام لے دیتا جائے تے میں کعبے دے غلام نوں چھڈاں گا ہی اودو جدو تیرے وال تیری طرف قبولی دا اعلان ہو جائے گا اللہ جے ہور کو بندہ تو دا نام دس دیتا جائے ورنہ میری زندگی تے برباد ہو کر کے رہ جائے گی اللہ اکبر پھر دوبارہ خواب اندر کی ویکھ دے رہے او دا نام لیا گیا بندہ مالک بن دینار او بندہ عبدالرحمن بن شیزان بلخی ہے او دا اللہ نے حج قبول نہیں کیتا اٹھے پھر شکرانے دے نفل پڑھ دے نے اللہ کے شکریہ ادا کر دے رہے کہ میں تے وہ بندہ نہیں ابو صالح نو نال لے کے اودی تلاش واسطے نکلے ویکھیا تے ایک بندہ بڑی کڑی جی شکل ہے بڑا کڑیل جوان ہے اور اینو سنگلا دے اندر بنیا جوڑیا ہویا لوگ لے کے آ رہے ہیں قریب ہو کے ویکھیا دی اکھ کوئی نہیں کہ دا ہاتھ بھی کوئی نہیں سنگلا اندر جکڑے آیا اونوں پوچھدے نے او میاں سی عبدالرحمن بن شیزان نو ملنا ہے کہندا او تے میں ہی ہاں کی کام ہے میرے نال کہندے نے تیرا حج نہیں قبول ہویا کہندا 6 سال ہو گئے اسی طرح حج کرنا نہ کدھروں کسے نہ کسے راہی مینوں پتہ چل جاندا ہے کہ حج قبول نہیں ہویا مالک بن دینار محدث سن بہت بڑے عالم دین سن انہاں نے کہا یار گل کی ہے معاملہ کی ہے انہیں ساری گل دسی کہندا جی میرا باپ چھوٹی عمر میری سی باپ بڑا تاجر پیشہ بندہ بہت سارے پیسے دولت چھڑ کے فوت ہو گیا میں اپنی ماں نال لڑ کے کھو کے مار دار کر کے پیسہ پائی کھو کے لے جانا گندیاں لوگاں دے اندر جا کے پیسے اجاڑن لگ گیا شرابا کبابا دیا محفلاں اٹینڈ کر لگ گیا روزیاں دا مہینہ آیا ایک ویری میں اپنے بیلیاں دوستاں یاراں نوں لوچیاں فنگیاں نوں ایویں نال لے کے اپنی بیٹھ گندر شراب پیندا پیا ادھر میری ماں آئی ہے میرے والا تو پکڑ کے کہندے وے عبدالرحمن ماں باپ دی نیکی نو لیک لائی ہے تیرا باپ کیڈا چنگا سی او ظالما تیری بہن جوان گھر اندر موجود ہے ویڑے کم کرنا ہے کہندا میں بے ہوشی دی عالم اندر نشہ شراب دا ہے میں ماں دے چہرے تے مکہ کڈ ماریا ماں دی اکھ اندر جا کے مکہ لگیا اکھ تڑک کر کے باہر آ جاندی ہے ماں بڑا ہو کر کے رو کے اج مصلہ ڈالیں دیئے تے بیٹھ کر کے کہندی اللہ کدھر چلا گیا ہے اللہ دیکھیا ہی میرا عبدالرحمن کے ڈانا فرمانے اللہ میرے عبدالرحمن دی دنیا بھی برباد کر دے آخرت بھی برباد کر دے اللہ دنیا آخرت دیا بلائیاں دے تو چک لے شاما ہویاں بہن دوڑی دوڑی آئی کہندے دے میر عبدالرحمن ماں نے بڑی وڈی بد دعا دے چھڑیے اے ویکھ گندے کماں دے گندے ہی تے اودے سلے ہوندے ویکھ ماں دی نشے چ اکھ برباد کر چھڑیے چل جا کے ماں کو معافی مانگ ماں نے بڑی وڈی تیرے واسطے بد دعا دے چھڑیے عبدالرحمن آیا ماں کہندی اے میرے نیڑے نہ لگی پرا ہو کے چھری ماری اکھ اندر اکھ ضایا کر کے ماں دے کول آ گیا اے شاید ماں نوں ترس آ جاوے ماں کہندی اے میں تینوں معاف نہیں کرنا پرے ہو کے ٹوکا لے آئے ہاتھ کٹ کے ماں دے سامنے لے آئے کہندا امی
اے جڑا نا پاک گندا ہاتھ ماں دے پاک چہرے تے وجے آئے جسم نالو جدا کر دیتا ہے شاید ماں نو ترس آ جائے مگر ماں نو غصہ ہی اتنا ہے خون سفید ہو گیا ہے ماں دا وی ماں کہندی ہے چل دبا ہو جا نکل جا کالے منہ والے میں تینوں معاف نہیں کرنا کہندا ہے میں اتھوں نکلیا میں آکھیا چلو حج تے جائیے حج کرن نال بندے دے گناہ معاف ہو جاندے مگر عبد الرحمان ماں باپ دے نافرمان دے اوتھے بھی بیت اللہ وچ بھی معافی کتھوں اوتھے بھی معافیاں نہیں لے کندر میں ایسے حالت اندر چھ سال ہو گئے انجی روڑتا پھرنا مگر میرا آج قبول نہیں ہوں کہندے نے مالک بندار کہندے تیری ماں دا پتا آتا پتا کہندے نے میری ماں زندہ ہے حج کرنا ہی ہوئی ہے سال اتفاق نال یمنی خیمی آج فلان جگہ تو دا خیمہ موجود ہے اگے اگے مالک بن دینار جا رہے ہیں پچھے پچھے عبد الرحمن اپنی ماں دے خیمے دا پتا دس دے جا رہے ہیں جدو قریب گئے اجازت لے کے مالک بن دینار خیمے دے اندر داخل ہوئے ادھر دروازے تے عبد الرحمن وی فقیراں طرح سوالیاں طرح کھڑا ہو گیا ہے اے جناب ماں نو کہندے نے اماں سلام دعا دے بعد اپنا تعارف کروانے میں مسجد نبوی دا امام ہاں میں اتھے امد نبی دے مسلے تے بیٹھ کے حدیث پڑھان والا محدث ہاں اماں کہندی کیویں آئے ہو کہندے نے ماں جی اک کم ہے جے میری گل مان لوے تے ماں کہندی ہے ساری منا گی ادھر عبد الرحمان تے نظر پی کہندی ہے او میرا کالے منہ والا عبد الرحمان اودے بارے چ ایک نہیں سنا گی اللہ اکبر اللہ سر پڑ لیندے نے حضرت مالک بن دینار پریشانیاں اندر گم نے سوچدیا سوچدیا اس نتیجے تے پہنچے قرآن ہی ہے جڑا پتھراں چ پانی چلا دیندا ہے پتھراں نو نرم کر دیندا ہے قرآن ہی ہے نا اسی ویلے پڑھدے نے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب اللہ اکبر جناب اسے نو پی جان والے لوگاں نو معاف کر دینے والے احسان کرنے والے نو اللہ بڑا پسند کرتا ہے ماں دے دل اندر قرآن گھر کر گیا تے ماں اس ویلے کہندی ہے جناب ایدی آنکھاں چوں آنسو نکل پیندے نے کہندی ہے جا مالک بن دینار گواہ ہو جا میں اپنے عبد الرحمان نو معاف کر چھڑے آئے ماں مصلی ڈالندی ہے دو لفظ پڑھ کے ہاتھ آسمان وال چکے ہوئے نے ماں کہندی ہے اللہ میرے کہن تے میرے عبد الرحمان نال تو ناراض ہو گیا سے اللہ ہن ماں من گئی ہے ماں من گئی ہے عرشہ والے تم ہی میرے عبد الرحمان نال من جا اللہ تو ہی راضی ہو جا اے جے ماں دا پیار پتراں نے جنہ بھی ستایا ہوئے ماں من نہیں جاندی ہے ماں من گئی ہے ماں دا پیار ہے اللہ اکبر واخر دعوانا الحمدللہ رب العالمین سابقہ پروگراماں طرح انتظام تے اتنا ہی کیتا سی بڑا وسیع دیکھو پورا پنڈال ملے ہے لیکن انتظام گھٹ گیا ہے اگلے جمعے انشاءاللہ اس تو وسیع کرن دی کوشش کرانگے انشاءاللہ اے میرے قاری عبدالوار صاحب انہاں دے والد جناب محمد طارق انہاں دی طبیعت بہت خراب ہے کہندے نے دعا کرو اللہ صحت عطا فرمائے جی بیٹا اقبال اللہ تینو صحت دے تیرے والد گرامی جناب داؤد پہلوان نو اللہ جنت چالا مقام دے ساڑے پیار والے ہو اللہ عبد المجید اللہ تیرے والد گرامی نو چوہدری میاں اشرف صاحب نو اللہ صحت دے دے بہت پیار کرنا لے تسی لوگ اللہ تعالیٰ تواڑی سارے دی محبت قبول فرمائے جی ماشاء اللہ اصغر دے اصغر دے بیٹے ہو اچھا اچھا لو جی ماشاء اللہ اے لو میاں جی اے اسکر صاحب فوت ہو گئے کہندے ابا جی نے وعدہ کیتا سی حاضر جی جزاک اللہ احسن الجزاویر اللہ تواڈے اس 5000 نو اللہ 5 لاکھ بنا دے انشاءاللہ اللہ نے تانوں 5 لاکھ ہی دینا ہے انشاءاللہ
ਜਿਵੇਂ ਰਾਣਾ ਸਾਹਿਬ ਦੀ ਦੁਆ ਕੀਤੀ ਸੀ ਰਾਣਾ ਸਾਹਿਬ ਵਾਸਤੇ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਜ਼ਾਕੁਮੁੱਲਾ ਜੀ ਮਸਜਿਦ ਵਾਸਤੇ। ਹੈਲੋ ਮੀਆਂ ਜੀ, ਇਹ ਬਾਈ ਉਹ ਮੇਰੇ ਆ ਚੋਲੀ ਉਦੋਂ ਕਰਿਆ ਜੀ, ਅਰੇ ਇੱਧਰ ਕਰਿਆ ਜੀ ਯਾਰ ਚੋਲੀ ਦੇ ਵਿੱਚ, ਇੱਧਰ ਅੱਲਾਹ ਦੇ ਬੰਦੇ ਮੌਲਵੀਆਂ ਨੂੰ ਐਵੇਂ ਨਾ ਜਾਣ ਦਿਆ ਕਰੋ, ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਅੱਲਾਹ ਦੀ ਰਹਿਮਤ ਨਾਲ 500 ਰੁਪਇਆ ਚੋਰੀ 'ਚ ਮੇਰਾ ਵੀ, ਰੋਜ਼ਿਆਂ ਜ਼ਿਆਦਾ ਹੈ, ਰੋਜ਼ਿਆਂ ਜ਼ਿਆਦਾ ਚੋਲੀ 'ਚ ਵੀ 500 ਹਜ਼ਾਰ 500 ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜਜ਼ਾਕੁਮੁੱਲਾ। ਅੱਛਾ ਬਾਈ ਇੱਕ ਮੈਂ ਮੇਰੀ ਬੇਟਾ ਇੱਕ ਗੱਲ ਸੁਣ ਲਓ, ਪਹਿਲੇ ਗੱਲ ਸੁਣ ਲਓ ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਸ ਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਅਗਲੀ ਬਾਤ ਕਰਦਾ ਜੀ। ਅਸੀਂ ਛੋਟੀ ਜਿਹੀ ਇੱਕ ਬਾਤ ਕਰਨੀ ਬਸ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਲਦੀ ਨਾਲ ਚੋਲੀ ਵਾਲਿਓ ਬਾਈ ਜਲਦੀ ਬਾਈ ਸਾਰੇ ਬੰਦੇ ਬਾਈ ਆਪਣੇ ਹੈ ਜੀ, ਜਿੰਨਾ ਜਿੰਨਾ ਤਾਉਣ ਕਰਨਾ ਝੋਲੀ ਜਿਹੜਾ ਪਾਉਣਾ ਉਹ ਜਨਾਬ ਫੌਰਨ ਆਪਣੇ ਕੱਢ ਕੇ ਬੈਠ ਜਾਣ, ਅੱਗੋਂ ਦੀ ਗੁਜ਼ਰ ਜਲਦੀ ਜਲਦੀ ਸੁੱਟਦੇ ਚਲੇ ਜਾਓ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਖੜਾ ਨਾ ਹੋਣਾ ਪਵੇ, ਜਿੰਨਾ ਦਿਲ ਕਰਦਾ ਸੁੱਟ ਦਿਓ, ਭਾਵੇਂ 1 ਰੁਪਇਆ ਆਵੇ, ਭਾਵੇਂ 5 ਰੁਪਏ, ਭਾਵੇਂ 50 500 ਹਜ਼ਾਰ 2000, ਜਿੰਨਾ ਦਿਲ ਕਰੇ ਸੁੱਟਦੇ ਚਲੇ ਜਾਓ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕਈ ਗੁਣਾ ਜ਼ਿਆਦਾ ਦੇ ਦੇਗਾ। ਅੱਲਾਹ ਦੇ ਖੁਦਾਨੇ 'ਚ ਕਮੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਦਿੰਦਿਆਂ ਨੂੰ ਦਿੰਦਾ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਰਹਿਮਤਾਂ ਫਰਮਾਏ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈਓ ਜਜ਼ਾਕੁਮੁੱਲਾ, ਇਹ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ ਫੜਾਉਂਦੇ ਚਲੇ ਜਾਓ ਜੀ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜਿਹਨਾਂ ਨੇ ਫੜਾਉਣ, ਮੇਰੀ ਗੱਲ ਇੱਧਰ ਤਵੱਜੋ ਧਿਆਨ ਇੱਧਰ ਰੱਖਿਆ ਜੀ ਭਾਈ। ਪਿਆਰੇ ਭਾਈਓ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਇਲਮ ਹੈ, ਤੁਹਾਡੇ ਦੋਸਤਾਂ ਦੇ ਸਾਰਿਆਂ ਵੀਰਿਆਂ ਦੇ ਗਰੀਬ ਗੁਰਬਿਆਂ ਦਾ ਵੀ ਇੱਥੇ ਹਿੱਸਾ ਪਿਆ ਹੈ, ਜਿਵੇਂ ਤੁਹਾਡੇ ਸਾਰੇ ਦੋਸਤਾਂ ਦੇ ਤਾਮਨ ਦੇ ਨਾਲ ਇਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਜ 37 ਲੱਖ ਰੁਪਇਆ ਕਿਸੇ ਜੇ ਠੇਕੇਦਾਰ ਨੂੰ ਲੈ ਕੇ ਆਓ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸੇਗਾ, ਇਤਨਾ ਇਹਦਾ ਸਰੀਆ ਲੱਗਿਆ, ਸਾਡੇ ਕੋਲ ਸਾਰੀਆਂ ਡਰਾਇੰਗਾਂ ਮੌਜੂਦ ਨੇ, ਸਰੀਆ ਜਿੱਥੋਂ ਲਿਆਂਦਾ ਉੱਥੋਂ ਮੌਜੂਦ ਹੈ, ਹਰ ਹਰ ਸਮਾਨ ਲਿਆਂਦਾ, ਪੂਰੀਆਂ ਲਿਸਟਾਂ ਮੌਜੂਦ ਨੇ, ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਮੌਜੂਦ ਹੈ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ 37 ਲੱਖ ਰੁਪਇਆ ਲੱਗਿਆ ਪਿਆ, ਔਰ ਉੱਤੇ ਵਾਸਤੇ ਸਾਡੇ 'ਚ ਇਤਨੀ ਕੈਪੈਸਿਟੀ ਨਹੀਂ ਸੀ ਅੱਗੇ, ਇਹ 37 ਲੱਖ ਦੇ ਵਿੱਚ 13 ਲੱਖ ਅਤੇ 31 ਹਜ਼ਾਰ ਮੇਰਾ ਲੱਗਿਆ, 13 ਲੱਖ ਅਤੇ 31 ਹਜ਼ਾਰ, ਨਾ ਲੈਣਾ ਸੌਖਾ, ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਨੇ ਮੈਨੂੰ ਤੋਫੀਕ ਦਿੱਤੀ ਮੈਂ ਲਾਇਆ, ਅਤੇ ਲੇਕਿਨ ਫਿਰ ਵੀ ਇੱਕ ਬੰਦੇ ਦਾ ਕੰਮ ਨਹੀਂ, ਕਿਉਂ ਜੀ, ਹੁਣ ਅਸੀਂ 37 ਲੱਖ 'ਤੇ ਆ ਕੇ ਅਸੀਂ ਬਾਕੀ ਉਹ ਬੇਸਮੈਂਟ ਨਹੀਂ ਬਣਾਉਂਦੀਆਂ ਸਨ, ਬਾਹਰ ਦੀਆਂ ਟੀਮਾਂ, ਕੁਵੈਤ ਦੀ ਪਾਰਟੀ ਨੂੰ ਅਸੀਂ ਕਾਗਜ਼ਾਤ ਦੇ ਦਿੱਤੇ ਨੇ, ਉਹਦਾ 3D ਨਕਸ਼ਾ ਬਣਾ ਕੇ ਵੀ ਦੇ ਦਿੱਤਾ, ਪੂਰੇ ਕਵਾਇਫ ਅਸੀਂ ਦੇ ਦਿੱਤੇ ਨੇ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਧਰੋਂ ਅਨਕਰੀਮ ਮਨਜ਼ੂਰ ਹੋ ਕੇ ਆਏਗਾ ਅਤੇ ਇਹ ਉੱਤੇ ਉਹ ਫਿਰ ਕੁਵੈਤ ਵਾਲੇ ਬਣਾ ਦੇਣਗੇ, ਠੀਕ ਹੈ ਨਾ ਜੀ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਕੋਈ 2-4-5-10 ਲੱਖ ਰੁਪਇਆ ਲਾਉਣਾ ਪਿਆ ਅਤੇ ਅਸੀਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਲਾ ਵੀ ਦੇਵਾਂਗੇ ਨਾਲ ਮਿਲ ਕੇ, ਇਹ ਬਣਾ ਦੇਣਗੇ ਇਸ ਤੋਂ ਜੀ। ਜਜ਼ਾਕ ਇਹ ਮਸਜਿਦ ਦੇ ਜੀ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜਜ਼ਾਕੱਲਾ। ਅੱਛਾ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈਓ, ਅਤੇ ਅਗਲੀ ਬਾਤ ਸਿਰ ਮੈਂ ਇਹ ਕਰਨੀ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਕੰਮ ਨਾ ਰੁਕਦੇ ਨੇ, ਕਿਸੇ ਦੇ ਜਿੰਨੇ ਬੰਦੇ ਨੇ ਜਿੰਨਾ ਜਿੰਨਾ ਵਾਅਦਾ ਫਰਮਾਇਆ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਦਿੱਤੇ ਨੇ ਹੈ ਜੀ, ਉਹ ਕੰਮ ਤਾਂ ਵੀ ਹੋ ਗਿਆ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਨਹੀਂ ਦਿੱਤੇ ਨਹੀਂ ਦੇ ਸਕੇ, ਕੰਮ ਤਾਂ ਵੀ ਹੋ ਗਿਆ ਅਤੇ ਹੋ ਜਾਣਾ, ਕੁਛ ਪੈਸੇ ਸਾਡੇ ਰਹਿੰਦੇ ਨੇ ਸਰੀਏ ਦੇ, ਸੀਮਿੰਟ ਦੇ, ਅਜੇ ਤੱਕ ਵੀ ਕੁਛ ਪੈਸੇ ਬਕਾਇਆ ਨੇ, ਉਹ ਜਿਤਨੇ ਹੁੰਦੇ ਇੰਤਜ਼ਾਮਾਂ 'ਤੇ ਲੱਗ ਜਾਂਦੇ, ਲੇਕਿਨ ਜਨਾਬ ਇਹ ਅਜੇ ਤੱਕ ਹੋਏ ਵੀ ਇਤਨੇ ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ, ਕਿਉਂ ਜੋ 500 ਨਾਲ ਕਦੀ 1000 ਹੋ ਜਾਣਾ, ਕਦੀ 2-3 ਹਜ਼ਾਰ, ਇੰਨੇ ਨਾਲ ਤਾਂ ਫਿਰ ਏਡਾ ਵੱਡਾ ਕਰਜ਼ਾ ਨਹੀਂ ਲੈਂਦਾ, ਅਤੇ ਇਸ ਵਾਸਤੇ ਅਜੇ ਤੱਕ ਕੁਝ ਬਕਾਇਆ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਪੂਰੇ ਕਰੇਗਾ, ਮੈਂ 1-2 ਬੰਦਿਆਂ ਦੀ ਡਿਊਟੀ ਲਾਈ ਹੋਏ, ਤੁਹਾਨੂੰ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ, ਅੱਲਾਹ ਦੀ ਤੋਫੀਕ ਨਾਲ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੇ ਮੇਰੇ ਕਹਿਣ 'ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਰਜ਼ਾ ਅਦਾ ਕਰ ਦੇਣਗੇ। ਅਜੇ ਤੱਕ ਉਹਨਾਂ ਦੇ ਮਾਮਲੇ 'ਚ ਇੱਕ ਦੋਸਤ ਨੇ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਸੀ 2.5 ਲੱਖ ਰੁਪਇਆ ਮੈਂ ਦਿਆਂਗਾ ਹੈ ਜੀ, ਉਹ ਜ਼ਮੀਨ ਵੇਚ ਕੇ ਸਿਆਲਕੋਟ, ਲੇਕਿਨ ਉਹਨੂੰ ਅਟੈਕ ਹੋ ਗਿਆ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹ ਜ਼ਮੀਨ ਵੀ ਅਜੇ ਤੱਕ ਨਾ ਵਿਕ ਸਕੀ, ਉਹ ਬੰਦਾ ਮੌਜੂਦ ਹੈ ਵੈਸੇ, ਅੱਲਾਹ ਨੇ ਸੇਧ ਦਿੱਤੀ ਹੈ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਉਧਰੋਂ ਫਾਰਗ ਹੁੰਦਾ, ਉਹ ਵੀ ਦੇਣਾ, ਇੱਕ ਹੋਰ ਮੇਰੇ ਦੋਸਤ ਦਾ ਵਾਅਦਾ ਸੀ ਦੁਬਈ 'ਚੋਂ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹ ਵੀ ਕਰੇਗਾ, ਇੱਕ ਮੈਂ ਜੀ ਸਾਊਦੀਆ 'ਚੋਂ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਸਾਊਦੀਆ ਦੇ ਲੋਕ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਕਿਵੇਂ ਫਸ ਗਏ, ਦੁਬਈ ਵਾਲੇ ਵੀ ਫਸ ਗਿਆ ਕਾਮਿਆਂ ਦੇ ਕਫਾਲਿਆਂ ਦੇ ਚੱਕਰ 'ਚ, ਜਿਹੜਾ 200-300 'ਚ ਕੰਮ ਹੁੰਦਾ ਸੀ 2 ਸਾਲ ਵਾਸਤੇ 500 'ਚ ਹੁੰਦਾ ਸੀ, ਉੱਥੋਂ ਦੇ 500 'ਚ, ਹੁਣ ਉਹ 15-15 ਹਜ਼ਾਰ 'ਚ ਹੁੰਦਾ ਪਿਆ ਜੀ, 15-15 ਹਜ਼ਾਰ, ਅਤੇ ਫਿਰ ਸਾਲ ਬਾਅਦ ਫਿਰ ਆਇਆ ਲਓ, ਅੱਲਾਹ, ਮਾੜੇ ਮੋਟਾ ਬੰਦਾ ਉੱਥੇ ਰਹਿ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਨਿਕਲ ਆਏ ਸਾਰੇ ਲੋਕ ਵਿਚਾਰੇ, ਅਕਸਰ ਵੱਡੇ ਕੰਮਾਂ ਵਾਲੇ ਉੱਥੇ ਫਿਰਦੇ ਨੇ, ਪਰ ਕਿਆ ਗੱਲ ਕਰਨ ਦਾ ਮਕਸਦ, ਗੱਲ ਦੂਰ ਨਾ ਨਿਕਲ ਜਾਏ, ਸਿਰਫ ਇਤਨੀ ਬਾਤ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਸੀਂ ਦੁਆ ਫਰਮਾ ਦਿਆ ਜੀ, ਅੱਲਾਹ ਸਬਬ ਬਣਾ ਦੇਗਾ, ਠੀਕ ਹੈ ਬਾਈ। ਅਗਲੀ ਬਾਤ ਸਿਰਫ ਛੋਟੀ ਜਿਹੀ ਇਹ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਅੱਲਾਹ ਦੀ ਤੋਫੀਕ ਨਾਲ, ਮੈਂ ਅੱਲਾਹ ਸੋਹਣੇ ਦੀ ਤੋਫੀਕ ਨਾਲ ਬੜੀ ਦੇਰ ਤੋਂ ਜਿੰਨੇ ਦੁਨੀਆ ਦਾ ਕੰਮ ਹੈ ਉਹ ਬੰਦਾ ਵਧਾਉਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ, ਦੀਨ ਦੇ ਕੰਮ ਵਾਲਾ ਦੀਨ ਦੇ ਕੰਮ ਦਾ ਸੋਚਦਾ। 15 ਸਾਲ ਹੋ ਗਏ ਤਕਰੀਬਨ, ਮੇਰੀ ਇਹ ਸੋਚ ਸੀ, ਮੇਰਾ ਇੱਕ ਖਾਬ ਸੀ ਕਿ ਫੈਸਲਾਬਾਦ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਇੱਥੇ ਹੀ ਪੜ੍ਹਿਆ, ਇੱਥੇ ਮੇਰੀ ਇਬਤਦਾ ਹੋਈ ਹੈ, ਇੱਥੇ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਲਮਾਤ ਗੁਜ਼ਰ ਗਏ, ਪਰ ਅੱਜ 4 ਦਿਨ ਹੈ ਨੇ ਕਿ ਨਹੀਂ ਹੈ, ਅੱਗੋਂ ਹੀ ਅੱਲਾਹ ਨੂੰ ਪਤਾ ਹੈ। ਮੇਰਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸੀ ਕਿ ਮੈਂ ਫੈਸਲਾਬਾਦ ਅੰਦਰ ਇੱਕ ਐਸੀ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਬਣਾਵਾਂ ਜਿਸ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਦੇ ਵਿੱਚੋਂ ਗਰੀਬ ਘਰਾਂ ਦੇ ਤਾਲਬ ਇਲਮ ਜਿਹੜੇ ਜ਼ਿਆਦਾ ਜ਼ਹੀਨ ਹੁੰਦੇ ਨੇ, ਗਰੀਬ ਘਰਾਂ ਦੇ ਬੱਚੇ ਜ਼ਿਆਦਾ ਜ਼ਹੀਨ ਹੁੰਦੇ ਜੇ, ਟੈਲੈਂਟ ਉਹਨਾਂ ਜ਼ਿਆਦਾ ਹੁੰਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਵਿਚਾਰੇ ਪੈਸੇ ਦੇ ਦੁੱਖੋਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹ ਸਕਦੇ ਅਗਲੀ ਆਲਾ ਤਾਲੀਮ, ਯੂਨੀਵਰਸਿਟੀਆਂ ਦੀਆਂ ਫੀਸਾਂ 1 ਲੱਖ 1.5-1.5 ਲੱਖ 2-2 ਲੱਖ ਮਹੀਨੇ ਦੀ ਨਹੀਂ ਪੂਰੀ ਕਰ ਸਕਦੇ, ਰੋਟੀਆਂ ਪੂਰੀਆਂ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ। ਮੇਰਾ ਇਰਾਦਾ ਸੀ, ਜ਼ਿਹਨ ਸੀ, ਜ਼ਿਹਨ 'ਚ ਇੱਕ ਤਸੱਵਰ ਸੀ, ਔਰ ਬੜਾ ਮੇਰਾ ਖਾਬ ਸੀ ਦੇਰ ਦਾ ਕਿ ਕਿਹੋ ਜਿਹੀ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਫੈਸਲਾਬਾਦ ਅੰਦਰ
جتھے بندے دا سجا کھبا مضبوط ہوئے اتھو سٹینڈ لوے تے ذرا کام وچ آسانی ہو جاندی ہے، کیوں جو ڈی ٹیپ پل دے آسے پاسے میرے 16 سال گزرے نے خطابت دے، اور 12 سال ادھر بھی 11 سال ہو گئے 12 سال آیا نو، تے اس واسطے میرے بچے شاگرد ماشاء اللہ جوان ہوئے پے نے، انہاں دے بچے اگے جناب بیاہ ہوئے گئے بچے، اور بچے بھی ڈکر سارے ہوئے پے نے میرے جناب شاگرداں دے لحاظ نال ساڈے پوتے سمجھ لو، کیوں جی اتنے اللہ دے فضل نال میں اللہ کولوں پچھلے سال انہاں دن وچ میں جدوں عمرے تے گیا میں اللہ اگے دعا کیتی حرم دے ہاں جی سامنے اکھا چوں آنسو رب کعبہ دی قسم آنسو جاری سن، اس ویلے قبولیت دیا کڑیاں جیڑی جیڑی دعا میں اتنے کیتی اللہ نے آنسو آنے وقت جیڑی دعا ہو گئی سمجھو قبول، یقین جانو میں اتنا یقین ہے اعتماد اللہ دی ذات تے، میں آخیا اللہ اتنے میں جگہ چاہیے دیئے تے کھلی جگہ ہوئے تے اتنے اسی تیرے دین دا گلشن آباد کریے، نیک لوگ بچے تربیت یافتہ قرآن دے کاری حافظ عالم دین متقی پرہیزگار دیانتدار اور امانتدار، جدو کوئی جج بنیا ہوئے گا سی ایس ایس دے امتحان دے کے، کوئی جناب ڈی ایس پی بنیا ہوئے گا، کوئی جنرل میجر کرنل بنیا ہوئے گا، انہاں عہدے تے بیٹھے ہون گے، انشاءاللہ رشوت دا بازار جڑا پورا سجیا گج دھج نال چل رہا سج دھج نال، انشاءاللہ ایدی موت واقع ہو جائے گی انشاءاللہ، ہاں جی رشوت خور ختم ہو جان گے، انقلاب آ جائے گا، جڑا کام 10 لاکھ چ نہیں نہ ہوندا 10 روپیاں تو بغیر ہویا کرے گا تہاڈا، اللہ دے فضل نال ایک سوچ سی واپس آیا روزہ رکھا سی، دوست مینوں کہندے نے قاری صاحب آؤ جگہ بکھائیے، عبداللہ پور چلا گیا، عبداللہ کالونی دے نال عبداللہ گارڈن اور عبداللہ سٹی عبداللہ کالونی دے سینٹر وچ گلشن حرم کٹیا گیا، وہ اجے بورڈ بھی نہیں لگیا وک سارا ہی گیا، ہاں جی گلشن حرم اس گلشن چ مینوں لے گیا، کہندے قاری صاحب یہ جگہ ہے، جگہ مینوں پسند آ گئی میری سوچ تو زیادہ بہتر، جگہ ہوئے 8 کروڑ 40 لاکھ دی، 8 کروڑ 40 لاکھ دی جگہ ہوئے 200 مرلے دے قریب، تے سانو سودا ہو گیا 4 کروڑ 20 لاکھ وچ، الحمدللہ دی قیمت چ مل گئی، مفت و مفت والی گل کہہ رہے قاری صاحب آ جاؤ، اے تے بانڈ ہی نکلتا پیا تو ماشاء اللہ دین واسطے لکھا کروڑا کا فائدہ ہوتا، لیا بیانا ٹوکن، میں آخا ٹوکن بیانے دی گل ہی نہیں ہوئی سی حرم چ، حرم چ تے میں جگہ منگی سی اللہ نے جگہ دے دی، پیسے دی گل اتنے میں کیتی کوئی نہیں، کہندے نے قاری صاحب یہ تو گلا معرفت دیا نے تے اے اتنے نہیں چلنیاں، اتنے بیانا لیاؤ کوئی ہے کوئی پیسے آسمانہ تو ڈگنے نہیں سن، پھر اللہ نے کوئی سبب بنانا سی جنہوں اللہ توفیق دے دے، سب تو پہل اللہ سونے نے میرے تے انعام فرمایا، میں گاڑی سیل کرتی 11 لاکھ روپیہ ہو اور اپنے فاروق ٹاؤن والے 5.5 مرلے دے 2 مکان میں سیل کر دیتے، الحمدللہ 46 لاکھ روپیہ میں اپنے گھروں دیتا، ایتھے میرے 2 پلاٹ نے انشاءاللہ وہ بجلی اسی لائے نے اللہ دی مہربانی نال، ہاں جی بجلی ان قریب لگن والی ہے، گیس لگن والا ہے، اسی درخواستاں دے دیتی ہیں انشاءاللہ میرے 80 لاکھ روپے دے وکن گے انشاءاللہ، 80 لاکھ دے 20 مرلے جگہ 80 لاکھ دی وکے گی، وہ 80 لاکھ میں حرم وچ بہ کے وعدہ کرے ہیں اللہ وہ بھی تیرے ناں تے دے دینا، 80 لاکھ بھی دے دینا، 1.25 کروڑ میری طرف ہو گیا، 1.25 کروڑ ایک بندے نے دتا لیکن 1.25 کروڑ پھر بھی پورا نہیں ہویا، پھر اسی باقی 3 کروڑ دے بنائے دے مسلے، اسی انہاں روزیاں تو 10ویں دن 10 اگست نو اسی جناب 75 لاکھ دے 3 چیک نے 25-25 لاکھ دے کٹ کے دیتے، 46 لاکھ نقد 75 لاکھ دے چیک کٹ کے دیتے نے، سانو وقف نامہ کرا کے دے رہے ہیں ٹھیک ہے، ہاں جی جڑی انہوں نے فری جگہ دینی، اچھا تے او جناب اسی دینا ہے، ہاں جی 10 اگست نو ٹھیک ہے 75 لاکھ دیا، باقی 3 کروڑ دینا ہے اگلے سال ٹھیک ہے بھائی، جناب 3 کروڑ باقی جڑا میرے پیسے تو علاوہ 3 کروڑ بچتا ہے، یہ پورا کرنے واسطے اسی آسان جہا ایک فارمولہ تیار کیتا ہے، اللہ نے سمجھ دیتی اسی وہ بنائے مسلے، کہ مسلے جنی جگہ کنے دی بن دی کنے مسلے بن دے رہے، یہ 6000 مسلہ بنے ہیں تے 5000 پہ دا ایک مسلہ، 6000 مسلہ تے 5000 دا ایک مسلہ، 6000 نو 5000 نال ضرب دیو کوئی بیٹھا شیخ تے کنا بن گیا بھائی، ہیں 6000 نو 5000 نہ درد دیو گا، 3 کروڑ سیدھا ہی 3 کروڑ بن گیا، ہے یہ 3 کروڑ میرے 1.25 کروڑ دین نال 1.25 کروڑ پورا نہیں ہوندا، نہیں ہوندا پیا نا ایک بندے دے ہونا ہوندا نا، نہیں ہوندا پیا تواڈے ایک ایک دو دو پانچ پانچ دس دس مسلے دین نال پورا ہو جائے انشاءاللہ، قطرے قطرے نال دریا بن جاندا ہے، ساڈے دوست نے ایک اشرف صاحب اے قاری عبدالوارس دے پنڈو گئے نے تے پلمبری دا کام کردے نے، قاری صاحب بھی موجود سن، قاری صاحب اس دن جس دن دبئی جان لگے آ عابد انصار کلونیوں گیا ہے پلمبری دا کام کردا ہے 400-500 دہاڑی دا کماندا ہے، کیوں جی کدی دہاڑی نہیں بھی لگدی تے اس بندے دی تے دال ہی پوری نہیں ہوندی، اشرف نے انہوں میچ پا دیتا، اشرف کہندا عابد آن کے بیٹھا کول، عابد قاری صاحب اوراں کام بڑا وڈا چھیڑیا ہے ایک مسلہ تے رزمے بھی لگدا ہے، وہ عابد حیران ہو گیا مسلہ کی مسلہ کی، میں مسلہ سمجھایا نا، کہندہ قاری صاحب 10 مسلے میرے
وہ ایڈا غریب بندہ میں اس لئے یقین ہو گیا کہ میری حرم دی وہ آنسوں والی دعا قبول ہو چکی ہے۔ وہ قبولی کرتا نتیجہ کہ غریب بندہ جدو جو ایک مسلے دی امید نہ ہوئے وہ کہندہ دس مسلے کہندہ آدھے گھنٹے 50,000 روپیہ لے کے آیا۔ میں کہا میں دبئی جا رہا نمبر دے دے میں اپنا اکاؤنٹ سینڈ کراں گا جدو لوڑ ہوئی اسی دینے ہوئے تو ادو تو جناب اس تو پہلے جی توڑ پہنچا دے تیری مرضی اپنی رسید لے لی۔ خیر وہ کہندہ دبئی چوں میں فون کیتا ایک دن جدو جدے جان لگیا کہنے لگے میں کہ آمد کی حال ہے کہندہ استاد جی ٹھیک ہاں کہندہ جی دس مسلے میرے پکے ہی نے تے پانچ اور تیار کر چھڑے نے لو تحریک چلا تھی اللہ دے فضل اللہ کہندہ دو دو والے دو ایک مسلے والا ایک 15 ہو گئے تسی واپس آؤ کہندہ 15 نال 15 اور جڑے پیاؤ۔ اللہ اکبر اللہ اے جے میری دعا دی قبولیت دا نتیجہ کوئی بندہ ایک مسلہ بھی نہیں نہ دے سکتا تے اپنے ساتھیاں تحریک چلا دے وے دعا کرے ہو سکتا ہو دی دعا نال 100 مسلے دین والا کوئی بندہ لب جاوے کیوں جے میں جو 2,500 مسلہ کلا ہی دیتی پیا ہے جی دنیا میرے تو علاوہ مرتے ہی گئی دنیا میرے تو علاوہ بھی کئی لوگ زندہ نے اللہ دے فضل نال وہ 1,000 مسلہ دین والے بھی بندے تہاڈے کہن تے پیدا ہو سکدے نے کیوں جی 2,000 3,000 6,000 مسلے سارے بھی کئی ایک بندہ بھی دے سکتا ہے کیوں جی تحریک چلا دے اللہ دے فضل نال اللہ پھر ساری مدد کرے گا تسی کرو نہ کرو لیکن اللہ سونے نے ساری مدد کرن دا وعدہ انشاءاللہ حرم دے وچ کرنے ہے او دی قبولیت دے اثرات مینوں نظر آ رہے نے کام ہو جانا جڑا بندہ کرے گا اپنی جنت بنا لے گا۔ میرے کول ہوندا نا پونجی میری ہور کوئی پراپرٹی ادھر ادھر میں انشاءاللہ 4 4.25 کول سارا ہی کرو دے دیندا انشاءاللہ میں دے دینا سی پر تانوں کی لبدا جنہیں دینا سی انہوں ہی لبنا سی نا کچھ جنہیں سودا کرنا سی کہو جی تہاڈے سچ کی آندا اللہ نے مینوں اس حیثیت دا نہیں بنایا کہ میں سارے دے سکاں یہ تے اللہ نے تہاڈے تے کوئی رحمت کرنی ہے میرے پیار آیا تے کرم کرنا ہے اس واسطے اللہ تعالیٰ نے تہاڈا حصہ وہ پاؤنا ہے تہاڈے دوستاں دا تہاڈی محنت تہاڈی کوشش تم بھی تحریک چلاؤ گے نا۔ ہوں میں سب تو پہلے 2-3 منٹ دی صرف گیم ہے دل کردہ کرو دل کردہ نہ کرو اللہ دے فضل نال ایک کام انشاءاللہ ہو کے رہے گا جنہیں جنت ہے رب کو وہ جنت لینی ہے پھر وہ بیسمنٹ ہاسٹل بن گئے کلاس رومز بن گئے اتنے بہت بڑی 5,000 4,000 افراد وہ نماز پڑھ سکے گا ایڈی وڈی مسجد اسی نقشہ بنا چکے ہیں انشاءاللہ اور اتنے پھر ڈبل سٹوری اتنے ہور جناب سٹوری گراؤنڈ فلور فرسٹ فلور سیکنڈ فلور وہ 4 4 5 5 مسلے بن نے ایک ایک مسلے دی جگہ دے اتنا اجر اللہ نے بدا کے دینا ہے۔ ہن دسو کہ چھڑا بندہ ہے یہ کوئی بندہ تواڈے سارے میرے مجمع چو کوئی ایسا ہے کہ جڑا ایک انگلی کھڑی کرے گا تے ایک مسلہ کاؤنٹ ہوئے گا 5 انگلیاں دے 5 مسلے 10 انگلیاں دے 10 مسلے ہے جی ہن دیکھنا 10 مسلے ایک پلمبری دا کام کرن والا 300-400 دیہاڑی دا کمان والا 500 اونے دے دتے تے ہور وی کوشش کردا پیا ہے تے او جناب کیڑا بندہ جڑا ماشاءاللہ جزاکم اللہ احسن الجزا میرے ویر پہلے بھی ماشاءاللہ 5,000 دیتا اے 10,000 دو مسلیاں دے پیسے آ گئے دو تہاڈے ہو گئے جناب ایک تہاڈا ہو گیا اے جناب ویکھو نا دو تے دو تے دو چار تے ایک عثمان اب عثمان دا ایک ہو گیا 5 ماشاءاللہ جڑا ایک انگلی کھڑی کرے گا بھی ایکو مسلہ او دا گنا گے جڑے دو کرے گا او دے دو گنا گے جلدی نال اسی چلو ایک جناب ماشاءاللہ ہاں جی ایک تہاڈا جزاکم اللہ مریاض صاحب خوش رہو اللہ نے ویکھو ہر بندہ غریب تو غریب لوگ نے کہہ دے یار ایک مسلہ میرا ہو جائے ایک مسلہ میرا ہو جائے ہاتھ کھڑے کر دے جاؤ جلدی نال ماشاءاللہ ماشاءاللہ اے رانیا دا گروپ یا سبحان اللہ اللہ دو ماشاءاللہ 10,000 روپے میرے حاجی رانا طارق صاحب دی طرف آ گیا ماشاءاللہ دو مسلے انہاں دے آ گئے اللہ جزا جی بھائی ماشاءاللہ ایک تہاڈا ہو گیا جزاکم اللہ حسن الجزا ایک کنے ہو گئے یار 8 ہو گئے ٹھیک اگے بھائی جلدی نال ماشاءاللہ لے آؤ نقد جنہ کول نقد ماشاءاللہ ایک مسلے دے پیسے 5,000 روپے ہور آ گیا اللہ تعالی جزا عطا فرمائے اللہ خوش رکھے اے بھی میرا بھی میرا بھی جناب اے 5,000 روپیا میاں جی میں 5,000 روپیہ کڈیا سی تہانوں پھڑا دیتا 5,000 روپیہ میرے کو جیب سی فڑا چلو ٹھیک ہے وہ میرا ایک مسلہ فون کر لو میرا ایک مسلہ چلا گیا تہاڈے وال اے لیندے جاؤ تے اے میرے دوست جنہاں نوں اللہ توفیق دتی ہے نقد لے آؤ اور جنہاں دے کول نہیں جنہاں دے کول نقد ماشاءاللہ پاویں 1,000 روپیہ لے کے آؤ 5 بندے اگر جنہاں وڈا اجتماع یقین جانو 1,000 روپیہ وی حساب آؤ ایک پیٹ لان والے نوں جنت مل سکدی کیوں جی مسئلہ سنے نا ایک ایٹ لان والے نو جنت مل سکتی ہے تے تہانوں 1,000 روپیے نال جنت نہیں مل سکتی اگر جور ہے مجمع چو ایک ایک بندہ 1,000 روپیہ بھی لے کے آوے نا کڈ کے لے آوے اللہ دی قسم ہے ایتھے 400-500 مسلہ ہو سکدا ہے ایتھے اتنے وڈے مجمع چو اللہ 100 بندہ 1,000 ہے ویکھو شروع ہو گیا بھائی 1,000 5,500 1,000 2,000 ماشاءاللہ
جزاکم اللہ، اے ماشاءاللہ جی، اے 5000 دیاں جی، اے پڑھو ماشاءاللہ جلدی نال بھی، پورے مجمع چو کوئی بندہ 500 ہزار تو خالی نہ جاوے تے پھر انشاءاللہ 100 بندہ ہوئے گا تے ایک یہ جناب 20 مسئلے ہو جان گے تے 500 بندہ تے گھٹ تو گھٹ 1000 تو زیادہ مجمع میرے کول کئی 1000-2000 دے قریب، 1000-500 بندہ بھی 100-100 دے ایک ایک 1000 دے تے اللہ دے فضل نال 100 مسلہ تاں ہی ہو سکدا ہے، کیوں جی 100 مسلہ تے اللہ دے فضل نال اللہ نے کر دینا انشاءاللہ کام اللہ دی ماشاءاللہ جی پترو، اللہ تعالی جزا عطا فرمائے، 1000-500 ہر بندہ بھی سب آدھے جلدی، میری روحانی ماما پہنا کٹھے کرن، فنڈ کٹھا کرو جنی جلدی ہو سکتا ہے، نیکی دا کام ہے، دنیا تے اسی نہیں رہنا لیکن ساڈا انشاءاللہ صدقہ جاری ہے، جزاکم اللہ احسن الجزا، یہ ساڈا صدقہ جاری ہے انشاءاللہ قیامت تک، قبر اچ بیان سانو ثواب پہنچتا رہے گا اللہ دے فضل نال، لو جی میاں جی پکڑ دے جاؤ جلدی نال بھی لے آؤ، کوئی بندہ خالی نہ رہے، کوئی بندہ 500 ہزار اور جناب 1-2-3-4 مسلے جنہ دے کول نہیں وہ وعدہ کرنے والے وہ ہر 10 مسلے تے آ کے جناب گل مک گئی ہے، ہاں جی رک گئے ہو تو تسی انگلیاں کھڑیاں کر دے جاندے تے میں گنتے چلا جاندا ہے، بھی کوئی بندہ ہور ساتھی ہے نے 1-2 مسلے والے جڑے وعدہ کر روزیاں دے وچ پورا کرنا ہے بھائی ماشاءاللہ، اپنا وعدہ وہ بندہ وعدہ کرے جڑا روزیاں دے وچ پورا کرے گا ماشاءاللہ، اللہ نے سبب بنا دینے انشاءاللہ، اللہ تعالی اپنی رحمت نال تہاڈے آنے نو قبول فرمائے، میں سمجھنا کہ جے ساتھی تسی تشریف لے آئے ہو پاوے کو روپیہ بھی دین جوگا نہیں، اللہ دی قسم وہ لکھاں روپیے دوروں بیٹھا کوئی کلا دے وہ آنا زیادہ قیمتی ہے، تشریف لیانا قیمتی ہے، اللہ تعالیٰ تو آنو جزا دے، اور میں بہت زیادہ قدردان ہاں تو زیادہ تو وقت نہیں لیندے، بس اے اپنی تہذیب ہے جی پیارے بھائی جان، اللہ میرے ویر خوش رکھے تمہیں ماشاءاللہ، اے لو جی ماشاءاللہ، میرے ویر نے 2 مسلے ہور کہندے نے، 10000 روپیہ 15 اگے دیتا، اے 10000 ہور ہو گیا ہے جی، 25000 ماشاءاللہ انہاں دا، اللہ میرے ویر دنیا آخرت دیاں تہانوں بھلائیاں عطا فرمائے، 25000 دے بدلے اللہ تہانوں 25 لاکھ روپیہ عطا فرمائے گا، اے دنیا فیصلہ آباد والے ویکھن گے کی نام ویر تہاڈا، نام میں بھول جاندا ہے محمد یوسف صاحب، ساڑے ویر میرے پیارے بھائی محمد یوسف صاحب ماشاءاللہ، انہاں دی طرفوں 25000 روپیہ ماشاءاللہ آ گیا اج، اللہ حکم پنجہ مسلیاں دے اگلے جی زندہ باد، اٹھ کے دسے نہ اٹھ کے سہی یار ثواب ملے گا، اے ویکھو کنیاں ملنا دا مالک ہے، میں گل کرنا ویکو کہندے رہے سب کچھ اللہ ملنا بھی دے دے گا، ویکو ماڑا جا بندہ گریبڑا جا بندہ ویک لو کہندا 5 مسلیاں دے اگلے جمعے مل جان گے انشاءاللہ، اللہ جزا اللہ تہانوں 5 مسلیاں دے بدلے اللہ سونا یہ 25 ہزار دے بدلے اللہ 25 لاکھ روپے عطا فرمائے گا، اور دنیا ویکھے گی اللہ دے فضل نال کہ فیصلہ آباد اندر ایک درویش نے ایک طالب علم نے اس بندے واسطے دعا کیتی سی اج لکھاں چ کھیڑدا ہے، اللہ دے فضل نال جویں رانا گلزار نے کروڑوں پتی ہو گیا ماشاءاللہ، ہن انہیں 500-12 روپیے دیتے سن تے 5,12,000 انہوں بچیا سی ایکو کام چوں، اور جنہیں میک تے شروع کر لگے تے گل سنائی سی جدوں اسی افتتاح کر لگے ہیں ماشاءاللہ، ایویں اللہ عطا فرمائے گا، بھائی میرے ساتھیو میں جلدی نال خطبہ پڑھ کے 2 منٹ دا جماعت کھڑی کر لگیا جے، ہاں جی لیٹ نہیں انشاءاللہ تہانوں زیادہ دیر، صرف اتنی بات جاندے عرض کراں گا کہ میرے سارے دوست کوشش کرن، پاویں 100-200-500 حصہ پوے، کوشش کرو کہ پورے مہینے چ پاویں انہاں کو پوے تے پایا جے، ٹھیک ہے حصہ پایا جے، کام بڑا وڈا ہے پر اللہ تو وڈا نہیں، میں کہ اللہ بڑا وڈا کام چھیڑ لیا ہے تیرے تو وڈا نہیں، یہ ہو جے کروڑا کام بھی ہون تے ارباں کام بھی ہون، اللہ تیرے تو تاں بھی وڈے نے، تو سب سے بڑا ہے اللہ تو سب سے بڑا ہے، انشاءاللہ اللہ لاج رکھے گا اپنے پیارے دے پیار اور اخلاص دی، انشاءاللہ میں نو 100% تو ود یقین ہو گیا کہ کام انشاءاللہ ہو کے رہے گا، اللہ سانو شرمندہ نہیں کرے گا، اللہ دے فضل نال کام ہوئے گا، اور تہاڈا صدقہ جاری ہے قیامت تک واسطے بڑے گا مرکز، مگر اتنی بات ہے کہ میرے ویر تحریک چلا دیو، سارے لوگ اتنے نہیں آندے، جڑے تہاڈے دوست نے انہاں نوں ملو، کیوں جی انہاں نوں ملو ہر گھر چوں، تسی 1-2 مسلے والدین دی طرفوں، انہاں دے جناب اپنی طرفوں گھر دی طرفوں، ایک ایک مسلہ دو دو مسلے اپنے گھراں چوں رشتہ داراں دے دوستاں دے ایک کھچ کے لیا، میں کہوں گا ایک ایک بندہ وہ 50 بندیاں نال تے کم از کم تعلق ہون گے نا، ہاں جی 50 نال کسے دے 100 نال کسے دے 10 وی نال، ایک ایک مسلہ بھی لے کے آ جاؤ جڑا کولو ایک دن لجو گا نہیں، لیکن 100 لیا سکتا ہے، 50 لیا سکتا ہے، 10-20 لیا سکتا ہے، 5-4 لیا سکتا ہے، کیوں جی یہ کوشش تسی کر دیو تے مدد اللہ سونے نے کرنی ہے، اے اسباب نے جنہاں نوں نبی صلی اللہ علیہ وسلم نے بھی اپنایا اسی بھی اپنا رہے ہیں، کلے بندے دے کلے جناب پیسے دا حساب انشاءاللہ، ایک ٹیڑی جڑا ہوندا نا ٹیڑی ٹکا تے بڑی دور دی بات، ٹکے دا 10واں 20واں حصہ بھی اللہ دے فضل نال تہاڈا ضائع نہیں ہوئے گا انشاءاللہ،
جی جزاکم اللہ بیٹی، اللہ خوش رکھے، اے ہزار روپیہ ماشاءاللہ بچی دیکھ جا رہی ہے، اللہ تعالیٰ جزا عطا فرمائے. تو بر کیف یہ تحریک چلا دینی ہے بھائی، ٹھیک ہے انشاءاللہ. جڑا بندہ اے اجتماعی رسید کٹی جائے گی، اس تو علاوہ جڑا ساتھی رسید الجامعت الحرمین یونیورسٹی او دا نام رکھا ہے الجامعت الحرمین گلشن حرم بچ الجامعت الحرمین انشاءاللہ قائم کرنا چاہنے ہیں، عبداللہ پل سمندری روڈ فیصل آباد گلشن حرم دے اندر گلشن، ہاں جی الجامعت الحرمین انشاءاللہ اللہ دے فضل نال جدو سانو وقف نامہ مل گیا، جدو سانو او دی جہاں انتظامیہ رجسٹرڈ مل گئی، پورے ڈاکومنٹ مکمل مل گئے، اس ویلے سمجھو اتنے نعرہ بج گیا تے کون کہن گے جی دا کی بنے گا. یہ میں کل ویسے ہی دنیا تو کوکس کر جانا جانا ہی ہے نا، کل میں نہیں ہوں گا دنیا تو پھر کی بنے گا. اور اللہ دے بندے ہو اور میرے شگرد میرے بیٹے یہ ہو دے تے سانو کام از کام 15-20 درجنا یہ ہو جے مرکز چاہیے دے 15-20 درجنا، ہاں 15 مرکز نہیں ہو جے صرف. اللہ دے فضل نال ساڑے شگرد اتنے ماشاءاللہ پھیر رہے ہیں سانو یہ ہو جے تے ہاں جی 100 سامنے نال مرکز چاہیے دے کیوں جی ایک ہی جدہ کہ انشاءاللہ یہ پوری دسترس نال پورا انشاءاللہ کنٹرول نال پورے انشاءاللہ گج وج دھج نال انشاءاللہ یہ مرکز اپنیا کامیابیاں دے مراحل نو پہنچے گا انشاءاللہ. تو اوتے پھر بڑا بڑا کام ہے نا یونیورسٹی لیول دا، اوتے تے میرے زندگی دے سا جڑے ہے گئے نے میں طالب علم نو ڈیرا آپ ہی لانا پینا انشاءاللہ. تے بر کیف تہاڈی قیادت اندر، اور اس علاقے دے لوگ تے بڑے خوش نے، وہ کہندے نے ساڈے کول دن رات ساڈے کول، بڑی دوروں لوگ آندے نے ادھر کوٹھیاں دا دراصل علاقہ ہے، کوٹھیاں جو بندے نہیں جے نکلدے جنازے نال وی اوکھے رلدے نے تے اوویں کدھر جمعے جاویں تے کی آنا بیچاریاں نے. میں غریب غربے لوگاں چ زیادہ آدی ہاں، زیادہ مینوں اوتھے میرا محبت پیار زیادہ مینوں ملدا ہے، اس واسطے میرا دل اوتھے کیتا. نبی سونے نوں مدینے پاک چ محبت پیار زیادہ ملیا، آپ نے جین مرن دا اوتھے ہی عزم کر لیا، سانو ادھر زیادہ ملتا پیا، اس واسطے ہم اتنے کرتے پے اللہ کے فضل نال انشاءاللہ. تے جڑے چند ساتھی ادھر نے انشاءاللہ پہنچ جایا کریں گے جتنے بھی چلے جائیے گی جس جنگل وہ مگر مگر ہی نے اللہ کے فضل نال، ادھر ذرا زیادہ نے بچارے غریب غربے نہیں ہر ویلی انے پیسے لا کے آ سکتے، اس واسطے اللہ تعالیٰ نے ساڑیاں دیر بعد دعاواں سنیاں اور انشاءاللہ اللہ سانو کامیابیاں دے گا. سارے دوست دعا فرمایا جی. الحمدللہ الحمدللہ علی ذات عظیم صفات سمیع سماعت کبیر شان جلیل القدر رفیع الذکر مطاع الامر جلیل البرهان فخیم الاسم عزیز العلم وسیع الحلم کثیر الغفران جمیل الثناء جزیل العطاء بدی مجیب الدعاء امیر الاحسان سریع الحساب شدید العقاب علیم العذاب عزیز السلطان ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمد عبده ورسوله المبعوث إلى الأسود والأحمر المنوط بشعر الصدر ورفيع الذكر صلى الله عليه وآله الذين هم خلاصة العرب الربائي وخير الخلائق بعد الأنبياء. أما بعد فيا أيها الناس وحدوا الله فإن التوحيد رأس الطاعة واتقوا الله فإن التقوى ملاك الحسنات وعليكم بالسنة فإن السنة تهدي إلى الأطاعة ومن اطاع الله ورسوله فقد رشد واهتدى واياكم والبدع فان البدع تهدي الى المعصيه ومن يعص الله ورسوله فقد ضل وغوى وعليكم بالصدق فان الصدق ينجي والكذب يولي. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم الاموات. اللهم انصر الاسلام والمسلمين. اللهم اجد الاسلام والباكستان. اللهم انصر المجاهدين في كل مكان. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا منهم واخذل من قدر دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم. اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم. وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. واذكر الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى اعلى واولى واكبر. اے میرے دوستو بھائیو، اے حافظ محمد ادریس صاحب یاسر ٹاؤن والے
وفات پا چکے نے انہاں واسطے دعا کرنی اللہ مغفرت فرمائے محمد عثمان کمبو اور محمد الیکٹر کمبو والے جناب انہاں واسطے دعا کرنی ہے ہاں جی اور انہاں اللہ تعالیٰ کامیابی دے وے کار چ اللہ رحمتہ فرمائے اس طرح میرے پیارے بھائی نو رانا محمد اکرم صاحب نو اللہ تعالیٰ نے ہاں جی سات بیٹیاں تو بعد اللہ نے بیٹا عطا فرمایا وہ بیٹے تو جناب وہ ساڈے نال جفی وی پائی بیٹے چھوٹے جی دو سال کا بچہ نال چکی پھر دے او کھڑے نے پرے ہو گئے ماں پکھا لے کے چلی جاندے نے اپنے شہزادے نو یہ دوبارہ نویں سرو بندہ زندہ ہو گیا سمجھو مرن تے ڈگیا سی منجی تے پھر ماشاء اللہ جوان ہو گیا اللہ نے پتراں دے حوصلے بڑے ہوندے نے باقی اللہ تیاں دے وے پتر دے وے مرضیاں لیکن پتر منگنا یہ نبیاں دی سنت ہے اور بھی بہت سارے دوست نے یار جنہاں دا میں نام نہیں لے سکیا معذرت خواہ اللہ تعالیٰ سارے دیا نیک تمنا دعاواں جو درخواستاں لے کے آئے دلاں چ ارادے لے کے اللہ تہاڈے سارے دے پورے فرمائے میں انسان ہاں خطا کار ہاں میرے تو بھلا چکا ہوندیاں نے اللہ تعالیٰ مینوں وی سانوں سارے نوں معاف فرمائے اللہ ساڈے نال راضی ہو جائے روزیاں دا مہینہ ہے پہلا ہی جمعہ ہے اللہ کولوں اج معافیاں مانگ لئیے رحمت مانگ لئیے اللہ کولوں اے رحمت دا تحقہ ہے دہاکا ہے اللہ تعالیٰ سانوں اپنی رحمت اندر ڈھانپ لوے ساڈے گناہ جتنے بھی زیادہ ہون اللہ دی رحمت تو پھر بھی گھٹ ہی گھٹ نے اللہ دی رحمت بڑی وسیع ہے اللہ سانوں اپنی رحمت دی اگلا جمعہ بھائی سیرت علی و فاطمہ اگلا جمعہ سیرت علی و فاطمہ رضی اللہ تعالی عنہما اس تو اگلا جمعہ جے طائف کا مظلوم مبلغ اور اس تو بعد جڑا جمعہ جمعۃ الوداع آ رہا ہے وہ آ رہا ہے رزق کی تلاش انشاءاللہ اور پھر عید تو فوراً بعد آ جمعہ اللہ دی توفیق نال دنیا سے بیزاری آخرت کی تیاری اس روانتے انشاءاللہ پڑھاواں گے اللہ دے فضل نال اللہ تعالیٰ تواڈے آنے نو تشریف لے آنے نو قبول فرمائے کلا کلا بندہ میری بہار ہو اور میرے دل دا سکون ہو میرے دل دا قرار ہو اور کلے کلے دی میں بہت زیادہ تھا گہرائیاں نال میں بڑی عزت کرنا بہت احترام کرنا میرے بڑے پیارے ہو میرے ہو میں ایک بات ضرور عرض کراں گا مٹھڑے ہو کوئی بات کسی شیطان صفت بندے دی طرفوں سنو پوری وہ ریسرچ کرنے دے بعد اگر کوئی کوتاہی تہاڈے چ ہوئے تے اپنی اصلاح کر لو پہلے میں اپنے آپ نو کہنا میرے چ ہوئے میری نشاندہی کرو وہ دا ثبوت پیش کرو میں اللہ دے فضل نال اپنی اس سے ویلے ہی کم غلطی تے معافی منگن واسطے تیار اپنی اصلاح واسطے ہما تن ہر ویلے تیار رہنا اللہ دے فضل نال اور تسی لوگ جی تسی لوگ جناب اگر تواڈے چ کوئی غلط فہمی کسی چ پیدا ہو جاوے کوئی شیطان کسی نو بخلا دے وے شیطان انہوں اکھاڑن دی کوشش کرے انہوں چاہیے وہ دا حق بنتا ہے وہ تحقیق کرے تحقیق تو بغیر ذہن بنانا ان لیے کہ جی کسی تے بہتان اور الزام لگان دے مترادف ہے غیبت بھی نہیں غیبت وہ ہوتی ہے کہ جڑا کسی چ گناہ ہووے انہوں اگے نشر کرو وہ ہو جاندی غیبت وہ بھی ایڈا وڈا گناہ ہے کہ بندے نو لیلۃ القدر دی رات صحیح مسلم شریف دے حوالے نال لیلۃ القدر دی رات بھی اس بندے نو معافی نہیں جڑا کینا پرورے اپنے بھرا دی غیبت کرتا ہے تے جڑا بہتان لاندا ہے وہ دی معافی کتھوں ہوئے گی اندازہ لگاؤ ایڈی برکتاں والی رحمتاں والی ہزار مہینے نالوں بہتر عبادت دا ثواب ہے ادو معافی نہیں تے معافی پھر اس بندے نو کدوں ہوئے گی اپنی صلاح کر لئیے اسی سانو چاہیے میرے سمیت اگر ایسی میرے چ کوتاہی ہے میں بھی انشاءاللہ اپنی صلاح کرنے واسطے تیار ہاں کسی دی غیبت میرے تو ہو چکی ہے میں معافی مانگنا اور انشاءاللہ میں اطلاع ہو جائے کہ میں غیبت دے الفاظ غیبت چ گل شامل ہے کہ میں فلاں بندے دے بارے چ بول لے اللہ دی قسم ہے میں جا کے ہاتھ جوڑ کے دے سامنے معافی منگن واسطے کوئی آر محسوس نہیں کرتا اگر تہاڈے تو انج دا کوئی کام ہو جاوے اے بات ضرور ہے ساری تقریرا سارے واضح نالوں سارے دین دا مین بنیادی اے جڑا پوائنٹ ہے میں جڑا عرض کیتا ہے دے بارے ہر بندے نو خیال کرنا چاہیے اور ساڈے سارے پیار والے ہو اللہ تعالیٰ جدو بھی کسی نو بات سمجھ آ جاوے انشاءاللہ سی جی اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح قد قامت الصلاۃ قد قامت السلام اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ ملے بھائی سفید دوست فرما لے بہت ہی مختصر نماز ہوگی آپ
جلدی سے ہیں جی صفے سیدھی فرما لیں، صفوں کا سیدھا کرنا نماز کا حصہ ہے، اللہ بہت راضی ہوتا ہے۔ جیسے آپ جڑ کے مل کے کھڑے ہوں گے نا اپنے بھائیوں کے ساتھ، پاؤں کے ساتھ باندھ جوڑ کے، اللہ کے نبی کی دعا کے مستحق ہوں گے آپ، کھڑا کر کے جوڑ کے سیدھا کر کے آپ دعا کرتے، اللہ میں نے ظاہری طور پر ان کو جوڑ دیا ہے، ان کے دلوں کو تو جوڑ دے، اللہ کے نبی کی دعا ہے۔ ملے بھائی کہتے ہیں اتنی کھلی فضا ہے، ہوا چل رہی ہے، درخت دیکھو ٹہنیاں ہل رہی ہیں، اس کے باوجود بھی اجتماع زیادہ ہونے کی وجہ سے حبس ہے، پھر بھی ہم آپ صلی اللہ علیہ وسلم، ایسی کوئی بچے کے رونے کی آواز عورتوں کی طرف سے آتی ہے، آپ نماز مختصر کر لیتے، یہ پیارے نبی کی سنت ہے، مل جائیں بھائی۔ اللہ اکبر، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، آمین۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد، ولم یکن له کفوا احد۔ اللہ اکبر۔ سمی اللہ لمن حمدہ، اللہ اکبر۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين۔ إنا أعطيناك الكوثر، فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر۔ اللہ اکبر۔ سمع اللہ لمن حمدہ، اللہ اکبر۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ۔ اللہ اکبر۔ اللہم صل علی محمد وعلى آل محمد۔
دعاواں دیاں تو بہت زیادہ درخواستاں جی. اللہ سارے دیاں دل دیاں نیک ارادے تے تمنا جڑیاں دل دیاں نیک عزائم اللہ سارے دے پورے فرمائے. آؤ بھی اللہ کو دعا کریے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسول الکریم. ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ. ربنا اصرف عنا عذاب جہنم واقنا عذاب النار. رب اغفر وارحم وانت خیر الراحمین. رب ارحمهما كما ربيانا صغيرا. اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك. اللهم اشف مرضانا ومرض المسلمين. أذهب البأس رب الناس. واشف أنت شافي لا شفاء إلا شفاؤك شفاء الله يغادر سقما. يا إله العالمين يا أرحم الراحمين. ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ جی پریشان حال بندے دیاں پریشانیاں دور فرما. اللہ تمام بیماراں نوں صحت کاملہ عاجل عطا فرما. اللہ جتنے میرے پیارے ویر آئے میرے بھائی روحانی ماں